پٹھے شٹھے اسیں وڈھ لئے اپنے مربعے، دیر وی واہوا لگ گئی اج۔ ہوا وی نا کافی گھٹ گئی اے، پر فی الحال ٹائر جیہڑا نا ٹھیک جائے گا۔ ہیں، بعد چ رشتے دار بنے میرے ویاہ ہون توں بعد۔ خرچہ تاں ہو گیا اک واری، پر ہن نا بےچنتی ہو جائے گی۔ السلام علیکم، کی حال چال اے جی تہاڈا؟ امید کردا ہاں سارے ٹھیک ٹھاک ہووو گے۔ اللہ تعالیٰ دے فضل تے کرم دے نال شروع کردے ہاں اج دا ولاگ۔ آہ دو بارشاں نئیں ہوئیاں ہلکیاں پھلکیاں جیہیاں، ایہناں دے نال نال موسم چ تھوڑی چینجنگ آ بئی ٹھنڈ آئی ہوئی آ۔ اینی خماری جیہی چڑھدی اے نا، سویرے سویرے جاگ ای نئیں آندی سیگی۔ ہن وی نا تردے پھردے وی اباسیاں آن لگیاں ہوئیاں، نیند آن ڈئی ہجے وی۔ تے اگے جدوں سیگی گرمی تے سویرے ایداں اٹھی دا سیگا، اٹھ کے تے اپنا دستی کم تے، پتہ سی بئی جدی دھپ چڑھی نا تے نال ای گرمی شروع ہو جانی اے، مڑ کے کم کرنا وی اوکھا ہو جانا وا۔ اسیں نا بکین لائی سیگی، آہ ٹاہنی گئی سک ہن ایہدی، اوہ تھلے تک سک گئی اے۔ آہ جیہڑی ٹاہنی اے نا، ایہدا کوئی لگدا بئی ہو جائے گی ہری، کیونکہ آہ سرے تک ہری اے ایہہ۔ باقی آہ وی تھوڑی تھوڑی سکیاں ہیگیاں اتوں، امید اے بئی چل جائے گی۔ اصل چ دوئے دن آ کے نا بکریاں نوں لما پا دیندیاں، ایہدا تھلوں کوئی پکا کم کرنا پینا۔ بکریاں لما پا دیندیاں نیں، ہن کھان نوں کوئی چیز ہے کوئی نئیں اوہناں دے، ایہدے اتے بکریاں واسطے، پر فیر وی ایہناں نوں لما پا کے نا سٹ کے چل جان گیاں۔ جیہڑا دوسرا بوٹا وا، اوہ ماشاءاللہ ساڈا بڑا سوہنا ہو گیا۔ ایہنوں لائے نوں 2-3 سال ہو گیا ویسے۔ ایہہ لایا سی اسیں کرونا جدوں آیا سی اوس ٹائم، پر جنگلا سیگا اینا، اس جنگلے اتوں جنا بوٹا باہر آندا سی نا، اتوں بکریاں کھا جاندیاں سی ایہنوں۔ ہن جنگل تھلوں اچا کیتا، تھلے جالی لائی ہور، تھلوں بکریاں نہ وڑن، تے بوٹا اوہ کتھے تک پہنچ گیا ہن۔ چلیے اسیں وی ہن مربعے، پر ریڑھی ساڈی ہے نئیں گھر، پچھے وی ریڑھی کون لے گیا وا۔ ریڑھی کدھر گئی اپنی؟ چاچو لے گیا۔ چاچو لے گیا وا؟ ہاں۔ توں جانا سکولے اج؟ نہیں، چھٹی اے۔ چھٹی کیہڑی شے دی بابو؟ کیہڑی شے چھٹی اے اورے، دس مینوں۔ کھانسی آندی اے۔ آندی تینوں؟ کھانسی آندی اے۔ کھانسی آندی؟ بخار تے تیرا ہٹ گیا، ہن کل دوائی لے کے آیا سی تیری۔ ہن زور لا کے کھنگ دکھا، ہیں۔ ایہہ کھانسی نئیں ہیگی، ٹھیک اے نا؟ ایہہ جان کے کھنگدا پیا۔ چل پڑھن چل، شاباش۔ اج اوہدا ہیگی اتوار، محمد نوں تنگ کرن لگے آں سکولے جان واسطے۔ ایہنوں ہن پتہ کوئی نئیں بئی اتوار ہیگی اے، جانا کوئی نئیں ہیگا۔ تے ایہنوں نا سویر دا میں تن چار واری پچھ لیا، ایہہ ہر واری ایہی کہندا، مینوں نا ہجے کھانسی آندی اے تے مینوں بخار ہیگا ہجے۔ نواں کم پیا کھڑا سویرے سویرے۔ اگلا ٹائر پنچر ہویا کھڑا موٹر سائیکل دا۔ کوشش کراں گے ہن نا، کی کریے ایہدا۔ جے پنچر لوایا دیر ہو جانی اے مربعیوں۔ کم نا واہوا خراب ہویا کھڑا، ٹائر ہو گیا اگلا پنچر۔ جے پنچر لوایا تاں ادھا گھنٹہ ہور لگ جانا سانوں ہجے ایتھے۔ سورج اگے اوہ اتے چڑھیا آ، گرمی چنگی ہوئی کھڑی اے۔ جے ہور دیر ہوئی تے پٹھے وڈھنے فیر اوکھے ہو جانے آ۔ کوشش کراں گے ایہناں دا، ہوا بھراندے آں، اللہ کرے ہوا کھلو جاوے ایہدے وچ۔ دیکھدے آں جا کے ہن کی بندا، دیکھدے آں جا کے ہن دکان تے کی بندا، ہوا کھلاردا یا نئیں کھلاردا۔ جے نہ کھلاری فیر مجبوری پنچر لوانا، جے کھلار لئی ہوا تے فیر مربعے دی پھر کے آ جاں گے، واپس آ کے پنچر لواواں گے فیر۔ تے پنچر ہویا کھڑا مینوں لگدا ٹائر۔ پکا پکا؟ دیکھیں، چیک وی کر لئیں۔ کی اے تیری گیج نظر نئیں آندا، کی رولا ایہدا؟ گیج کڈھ کے فیر دیکھدا، اوتھے نئیں نظر آندا؟ نئیں۔ ایہدے اک سائیڈ تے ہور حساب، اک سائیڈ تے ہور حساب۔ اچھا، دکھائیں اورے۔ ایہہ جیہڑے پاسے نیچے صرف ایہہ دیکھ رہے ہوندے آ۔ اچھا اچھا، اک پاسے کے جی دا حساب آ تے اک پاسے پاؤنڈ والا ہے۔ اک پاسے پائی والا۔ ہاں۔ 2 کے جی تے ایہدے تقریباً 25 پاؤنڈ دے برابر ہویا کھڑا۔ کی حساب اے ایہدا؟ ہیں؟ تھلے دا پتہ، نیچے دا۔ سمجھ نئیں آئی۔ ہاں جی۔ نال نال ویڈیو وی بن رہی اے بھائی۔ ہاں جی۔ پتہ نوں۔ بس حساب نال بھائی، جے مربعے ہویا وے بس۔ ہاں۔ تھک لا لیں گا کہ آپ لا دوں؟ تھک لا دے۔ چلیے۔ لیبر لگی ہوئی اے مونگی وڈھن واسطے۔ موٹر سائیکل مربعے پہنچ تے گیا وا، پر ہوا تھوڑی نا لوز کیتی ہوئی اے، گھٹائی ہوئی تھوڑی جیہی۔ پٹھے شٹھے اسیں وڈھ لئے اپنے مربعے، دیر وی واہوا لگ گئی اج۔ ہوا وی نا کافی گھٹ گئی اے، پر فی الحال ٹائر جیہڑا نا ٹھیک جائے گا۔ چلدے آں جا کے موٹر سائیکل نوں پنچر لوا کے لیاندے آں۔ ہوا جیہڑا نوکا کڈھ گیا ہن۔ نہیں تے سویرے سانوں فیر ہوا بھرانی پئے گی۔ ویسے ہوا اج کھلار گیا سی، پر اینی زیادہ نہیں کھلاری ہیگی وی اسیں نا واپس گھر صحیح طرح پہنچ جائیے۔ راستے وچ نا موٹر سائیکل اس طرح اگلا ہینڈل ڈولدا ہی آیا۔ اگلے ٹائر چ ہوا گھٹ ہووے نا، موٹر سائیکل نا فیر صحیح جم کے چلدا نہیں ہیگا۔ حقہ خالی ہو گیا ہن تاں۔ آہ ٹیوب پتہ نہیں کیہڑی شے دی باہر نکل آئی اے، اج نکلی اے یا اگے دی اے۔ اس بوٹے نوں پانی پا دے، ایہنوں وی، تے دکان تک تھوڑا بہتا پانی چھڑک دئیں، ٹھیک آ؟ سبزی نوں پا لیا پانی؟ نہیں۔ آ مکا کے نا جلدی کر، ہیں؟ اگ لا دے جنگلا، میں چلاں واں پنچر لوان۔ ہن کی بنے گا؟ لگ جائے گا پنچر؟ دیکھ، ودھ ہی پیا، ودھ ہی گیا ہن۔ کھلو نا، کھلو جائے گا۔ ہیں؟ کھلو جائے گا۔ چلو، لگ رہیا کھلو جائے یار۔ بے اعتبار آ، کسے ٹائم we کھل سکدا اے۔ چلو، کھل جاؤ گا، دیکھی جاؤ گی۔ ایہہ اک ہور نکلیا۔ ہاں، اک ہور نکلیا پنچر۔ پنچر لیک۔ ایہہ پنچر نال اے۔ ہیں؟ پنچر لیک آ، ہے نا؟ دیکھدے آں۔ ہاں؟ ایہہ اوہدے لئی پچھے ہے، ندیم کول آ۔ ہن دو ہو گئے تاں۔ آہ صحیح لگ گیا فی الحال تاں۔ نہیں، اوہ تاں صحیح لگ گیا۔ اصل چ اج کتے ٹائر خالی چلیا نا تھوڑا جیہا۔ نہیں، ایہدے نال پنچر اے، اوہ لیک نہیں اے۔ اچھا۔ ایہہ دیکھیں۔ پنچر ہویا پیا نا۔ کنڈا شنڈا لگیا ہویا ایہدے نال ہی۔ السلام علیکم۔ ذرا ٹیوب دئیں یار۔ ٹیوب دے دے موٹر سائیکل دے۔ اگلے ٹائر دی ہیگی یا پچھلے ٹائر دی؟ 70 والی۔ 70 دی۔ کی ہویا؟ نہ، پتہ نہیں کی ویڈیو بنا بنا چڑھائی جاندا۔ کیہڑی سروس دی وی ڈائمنڈ دی؟ ہے ہی نہیں سروس۔ کیہدی؟ Service, service. 70 دی ہے ہی نہیں۔ ہاں یار، راشد نوں ہن پچھیا میں فون تے۔ کدوں پچھیا؟ ہن 2 منٹ ہوئے گل ہوئی اے۔ کنے دی آ؟ 400۔ Long life. اوئے، تن پا کنے دے ہونے آ؟ 150 دے کرا لا، 200 دے کرا لا۔ 150 دے کر دے یار۔ ہن ٹھیک آ۔ السلام علیکم سر جی، سناؤ، موٹر دا کی کرنا ہن؟ ہیں؟ ہن نہیں لاندے یار موٹر۔ اوہ یار، اوہنے آ جانا راتیں۔ دنے فون آیا سی اوہدا۔ ایہہ کیہڑی پھڑ لیا؟ پیسے دے کے آیا؟ درد پے۔ ہاں۔ دیکھیں او بھائی، کتے سانوں پھڑایا پیا ہووے اوتھے۔ بوتل پچھے سویرے اسیں بیٹھے ہوئیے مربے جان توں وی۔ وانجو گلاس چاہ کی نا۔ میں چند تے آیا بیٹھا، میں چند۔ میں کہ صفدر نے تے میں، اوئے، دھو لیا ایہنوں۔ او جا دھو کے لے کے آ۔ میں ہن میں کیہا پانی ڈولیا وچ۔ صفدر نے تے میں جانا سیگا موٹر لان واسطے، پر اوہ پروگرام ہو گیا کینسل۔ تے ہن اسیں بوتل منگا لئی آ۔ شامیں کھادے آ چاول، تے چاول جیہڑا تنگ کیتی کھڑے آ۔ صفدر، توں کیہڑی شے کھادی سی شامیں؟ کھادے تاں میں وی چاول۔ چاول کھادے؟ اچھا۔ تے بوتل ٹھیک آ گئی ہے۔ لا چھوری۔ لے بی بی، کر بسم اللہ۔ کون؟ سوہرے میرے؟ ہاں۔ پہلاں رشتے دار نہیں سیگے، ہن رشتے دار۔ ہن تے ہونی آ۔ ہن تے ہیگے ہی آ۔ ہیں، بعد چ رشتے دار بنے۔ اچھا۔ میرے ویاہ ہون توں بعد۔ داتے منڈیا۔ گھر اسیں واپس آ گئے آں۔ موٹر سائیکل ساڈا ٹھیک ہو گیا، تقریباً 500 روپیہ خرچہ آ گیا وا۔ 400 روپے دی ٹیوب تے 100 روپیہ جیہڑا ٹیوب پائی آ اوہنے لیا وا۔ پہلاں نکلیا اک پنچر، جوڑ کھلیا ہویا سیگا، فیر اک پنچر ہور نکلیا آ۔ میں کیہا بھائی ہن ٹیوب ہی چینج کر دے۔ چار پنچر پہلاں سیگے، دو ایہہ لگ کے چھ ہو جانے سیگے۔ نال جس ٹائم جوڑ کھل جاوے نا اک واری، جوڑ دوبارہ نا لیک ہوندا رہندا وا، ایہہ نہیں کھلوندے ہیگے۔ پہلاں ٹیوباں ہوندیاں سی، اوہناں تے نا 2-2 انچ دا لمبا جوڑ لگیا ہوندا سی، اک دوجے دے اُتے ٹیوب چاڑھ کے۔ پر ہن جیہڑے جوڑ لگدے، اوہ آمنے سامنے رکھ کے ٹیوب نوں لاندے آ تے ایویں کھل جاندے آ۔ کئی واری ایداں ہوندا وی نویں ٹیوب ہوندی بالکل، یا ٹائر نواں لوو نا تے ہجے کجھ دن ہی چلدا تے جوڑ جیہڑے ٹیوب والے کھل جاندے آ۔ باقی اسیں ٹیوب پوا لئی، خرچہ تے ہو گیا اک واری، پر ہن نا بےچینی ہو جائے گی۔ ساڈا اج دا ولاگ اینا ہی سیگا، امید اے تہانوں پسند آیا ہووے گا۔ کمنٹ کر کے ضرور دسیو۔ دعاواں یاد رکھیو۔ اللہ حافظ۔